مشہور گلوکارہ نرمل شاہ دے گھر وچ چہلم امام حسین علیہ السلام دے حوالے نال مجلس عزا دا اہتمام کیتا گیا، جیہدے وچ نامور گلوکاراں تے فنکاراں نے شرکت کیتی۔ بی بی زہرا یہ دعا ہے، آپ کے دربار میں، بی بی زہرا یہ دعا ہے۔ مجلس وچ بانیِ مجلس ولوں سرور کونین دے حضور گلہائے عقیدت وی پیش کیتے گئے، جنہاں دے سراں نے پورا ماحول نورانی بنا دتا۔ اے میرے مشکل کشا، فریاد ہے، فریاد ہے۔ آپ کے ہوتے ہوئے دنیا میری برباد ہے۔ بے کس پہ کرم کیجیے سرکار مدینہ، بے کس پہ کرم کیجیے سرکار مدینہ، گردش میں ہے تقدیر بھنور میں ہے سفینہ، گردش میں ہے تقدیر بھنور میں ہے سفینہ، بے کس پہ کرم کیجیے۔ مجلس وچ نامور گلوکارہ افشاں نے شہدائے کربلا دی شان وچ نوحہ پڑھ کے حاضرین نوں اس واقعہ کربلا دے منظر یاد کروا دتے، جیہڑا ہر دور دے انسان واسطے راہ دا چانن ہے۔ کیا تھا شباب اکبر، یہ رنگ دیکھتا رہا۔ شکل نبی کا بجھتا حسن، شکل نبی کا بجھتا حسن دیکھتا رہا۔ حاضرین دا آکھنا سی کہ امام حسین علیہ السلام ہوراں دی قربانی دا ہی پھل اے جیہڑا اج دین اسلام زندہ اے۔ دین بچایا مولا حسین نے، نانے دا دین بچایا اوہناں نے۔ تے میں تے ایہی کہہ سکنی آں، حسین زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ گلوکارہ نیلم افشاں دا ایس موقع تے آکھنا سی کہ کربلا وچ خواتین دا کردار وی استقامت دی اوہ مثال اے جیہدا کوئی ثانی نہیں۔ اسی جناب سیدہ سلام اللہ علیہا دے منن والے آں، مسلمان، اہل سنی، شیعہ، ساڈے چ کوئی تفرقے بازی نہیں ہے۔ اوہ سانوں عورتاں دی عزت محفوظ کرن واسطے سانوں دنیا تے دس گئے نیں۔ 1400 سال تے جیہڑا چل رہیا ہے سلسلہ، اوہ ایہو ہی سلسلہ چل رہیا ہے کہ اسی عزت اور احترام نوں مد نظر رکھیے۔ بانیِ مجلس نرمل شاہ ہوراں دا آکھنا سی کہ کربلا والیاں دا ذکر کردیاں ہی ساڈیاں اکھاں ہنجواں نال بھر جاندیاں نیں۔ اسی تے ذکر وی کریے تے ساڈے آنسو نہیں رکدے۔ اور میں ایہو ہی کہواں گی کہ جس طرح اوہناں نے بہادری دے نال کربلا دے وچ اپنے بچے شہید کیتے، اپنے جوان، اپنے ویر، اپنے سر دے سائیں قربان کر دتے، تے بالکل اس چیز نوں نہیں سوچیا کہ اسی کسے رشتے دے واسطے پرے ہٹ جائیے۔ اوہناں نے ساڈے واسطے، کلمے واسطے جو وی قربانیاں دتیاں، اوہ میرے خیال وچ اوہ درس دے گئیاں نیں ساڈے واسطے۔ شہدائے کربلا دیاں قربانیاں نوں 1400 سال توں یاد کیتا جا رہیا ہے تے ایہہ ذکر ہر گزردے دن دے نال ودھ رہیا ہے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔